خذ من اموالہم صدقۃ کہ دین وچ جو مال ہے او دے وچوں صدقہ لینا جائز ہے مگر دکے نال نظرانے مریداں کولوں لینے اے جائز نہیں۔ میری گل دی سمجھ آئی کہ نہ زبردستی انہاں کولوں لینا جے تو آ نہ دیتا تے تیریاں دوریاں بھی مر گیا۔ تو ایسے لوگاں دیاں بد دعاواں نہیں لگ دیاں۔ یہ مسئلہ ذہن رسول اللہ نے ارشاد فرمایا ہے اتقوا دعوت المظلوم، مظلوم دی دعوت تو بچو، اتقوا دعوت المظلوم لیس بینہ و بین اللہ حجاب، اللہ اور اس مظلوم دی بد دعا دے درمیان کوئی پردہ نہیں۔ مظلوم کو بد دعا نہ لگو، کسی ستا کے بد دعا نہ لگو، کسی نجائز پریشان کر کے بد دعا نہ لگو۔ جیڑا سدھی راہ تے ہوئے ان ڈنگی راہ آڑیاں دیاں بد دعاواں نہیں لگ دی۔ ایک بندہ ہے اللہ دے دس کے طریقے تے پہ چلتا ہے، قرآن اور سنت دا عامل ہے، صحیح العقیدہ بندہ ہے، ان کوئی بندہ بد دعائیں دے وے با اللہ سونے آئی دا بیڑا غرق کرتے تو اڈا دل مندہ ہے با وہ دے آنکھیں لگ کے اللہ دوجے بندے دا بیڑا غرق کر دے وہ اللہ ہے، اللہ ہے۔ اور وہ ساریاں دا اللہ ہے، دعاواں بھی ساریاں دیاں سندہ ہے تے بد دعاواں بھی ساریاں دیاں سندہ ہے۔ جڑیاں دعاواں قبول کرن والیاں ہون او دعاواں کردا ہے، جڑیاں بد دعاواں قبول کرن والیاں ہون او ہی بد دعاواں کردا ہے، ساریاں دیاں نہیں کردا۔ تو اے چونکہ ایک نفسیاتی حرب ہے کہ لوگ انڈراؤ۔ عزیزو جے تویزاں نال تے بد دعاواں نال بندے مردے ہوندے تے پیراں دا شریک کوئی نہ جیوندا ہوندا، ہن ساریاں دا صفایا کر چھڑنا تے میرا ساریاں تو پہنا کرنا۔ بھائی سمجھ آئیے کوئی نہیں، کیونکہ انہوں نے لگتا ہے بھائی اے بندہ او ساغر صدیقی دا شعر ہے نا کہ فقیہ شہر نے تہمت لگائی ہے ساغر پر کہ یہ شخص درد کی دولت کو عام کرتا ہے۔ لیکن عزیزو کہتا ہوں وہی بات، سمجھتا ہوں جسے حق، میں زہر حلال کو کبھی کہہ نہ سکا کند۔ عزیزو یہ مسئلہ یاد رکھنے والا ہے، ایک مرید بیچارہ غریب ہے، وہ دے کوڑی کو ماجے تے پیر آندہ بے مہندے نہیں تے تیرے پاس سے میں پرتیندہ پیا تے توڑا کی ذہن مندہ ہے پیر دے اگلے اپنے واڑے چوی کھلوتی ہیں، مرید چھو دے کوڑے کے تو آندہ ہے ایک بھی مہندے نہیں تے میں بد دعا دینی ہے تیری مر جانی ہے، تے توڑا کی ذہن ہے اس پیر دی بد دعا تے اس غریب دی مر جانی تسی عالم نہ اوپر جاٹ ڈیرے دار تھے انہاں تسی فتوہ نہ دے ڈیرہ تے بان سکتے ہو نا باگل سچی ہے تیار نہیں ذہن چیز بانتا بھائی صاحب جتنے بد عمل آج کل دے پیر نے نا انہیں شاید عوام الناس بھی نہ
نہ انہاں دی دعا لگ دیئے میرے عقیدے دے مطابق تے نہ انہاں دی بد دعا لگ دیئے. انہاں صرف یہی لگتا ہے جو یہاں دن تینہاں پھدا چھڑ دیو با 100,000 لو تے اللہ دے حوالے. یہی انہاں آج کل دے جڑے پیر دنیا تے بنے پھر دے انہاں نے یہی لگتا ہے. جڑے صحیح اللہ دے ولی نے اسی انہاں دے غلام. جڑے پیر حضور دے دین تے نے اسی انہاں دے سلام کرنا لیا انہاں ساریاں پیران دے اسی مرید ہیں. اسی ساریاں پیران دے مرید ہیں پر شرط پیر نبی دے مرید ہیں جنہوں نبی دی شریعت اوکھی لگ دی ہوئے اس پیر کو کی پیران تے بار پاؤئے سنیو ایڈے جے پیران دیاں بدوائیں لگن لگ پئیاں تے انہاں انڈیا دے بارڈر تے لے جاؤں اتھے کھلار کے آکھاں دے اینن بدوائیں دے اسان لے گئے. بھائی سمجھ آئیے کوئی ایک ایموشنل بلیک میلنگ ہے نفسیاتی حربیں استعمال کر دیں سائیکالوجی ٹرکس نے کہ لوگن ایموشنلی ڈی ٹریک کرنا انہوں راستے تلانا آج کر دو کچھ بھی نہیں ہوتا پیران تو باہر پاؤ. ایک جملہ عرض کرنا جدوں محمد بن قاسم دا ماموں لگتا ہے بنو امیہ دے دور دا بڑا ظالم حکمران سی بڑا خون بہایا اس او گورنر بنیا کسی جگہ دات ان دس ہونے کے آئی تھے بڑے اللہ والے نے تو او بد دعا دیندے نے جیڑا غلط بندہ ہوئے تو ان بڑی لگ دیئے او سکھیا انہوں نے بلاؤ بلایا گیا حجاج بن یوسف دا نام سنیا انہیں حجاج بن یوسف انہوں نے بلایا انہوں نے کہا جی کدے صدیا انہوں نے کہا لنگر پیش کرنا اس کھانا کھوایا جدو کھا لے تے اس کھیاب میں سنیا ہے تسی بد دعا دے ہوتے لگ جان دیئے سارے انہوں نے کہا ہاں انہوں نے کہا بس اگون نہ لگ سی انہوں نے کہا وہ کی میں اس کھیاب میں جڑا تو کھانا کھوایا ہے اے حلال نہیں ملاوٹ آڑا ہے رشوت دائے بے ایمانی دائے دو نمبری تے جیڑا بندہ ایک لکھمہ آرام کھا لے نا چاڑی دنوں دی دعا لگ دیئے تے ہم بات دعا لگ دیئے لے تو اڈے تو میں بچیاں تو انت رجایا اور ایک تے جیڑے دیر آتی کھاندے ہی دو نمبری دائے کدی چرس پیندے نے کدی بھانگ پیندے نے لوگاں نا اپنیاں بد دعا تو ڈرے دے نا ولی اللہ دے ہونگے تے انہاں دے منہ چو نکلی ہوئی گلاں پوریاں ہوندیاں نے لیکن ولی بد دعائیں نہیں دیندے ولی دعائیں دیندے نے ولی بد دعا دیندے نہیں تے دو نمبران دیاں نال سانو ہوندا کچھ نہیں تسی اللہ تے کتو اسی تے پیران دے فقیران دے نوکران تے جڑے وابی پیران مندے کوئی نہیں تے دبدے گاڑی نہیں ہونا نہیں چاہ دو بد دعائیں پیر دیندے جی ایڈیاں آئیاں کھڑیاں نے بولے ہو کوئی نہ سمجھ چاہیے کوئی نہ یہ ایڈے نہ کرماڑیاں دے موئی چو پھول پہ جڑ دے نے تے کوئی دو چاری نہ بابیاں دین سان تے بانی نہیں دین دے ادھے نہیں لگ دیاں ہٹ ہٹ کے سنیاں دعائیں بھی لگ دیاں نہیں ندیاں تے بد دعائیں بھی لگ دیاں